جی السلام علیکم، میں خرم آزاد اور تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ کافی دناں توں ویڈیو کیتی نہیں گئی، کیونکہ میرے انکل جی فوت ہو گئے سی۔ سب توں چھوٹے، بھائیاں توں سب توں چھوٹے سیگے تے اللہ نوں پیارے ہو گئے۔ اس واسطے اودھر کچھ لگے رہے۔ اس توں بعد چینل نیا شروع کیتا ریئر، تے اوہدے اتے رہیا۔ فیر اوہ فیس بک دا اک ہور مسئلہ بن گیا، اوہ بعد چ کدی ڈسکس کراں گے۔ تے اس واسطے اس طرح بس کردے آں، اج کردا، کل کردا، اس طرح ویڈیو نا لیٹ ہوندی گئی۔ ہن انشاءاللہ آئندہ ویڈیو لیٹ نہیں ہوئے گی۔ اچھا، آؤندے آں جی اپنے نویں گل ول۔ تے ہن جیہڑا موجودہ مسئلہ چل رہیا، اہم ترین مسئلہ جیہڑا چل رہیا ناموس رسالت حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا، کہ سب توں جیہڑی ہن، میں مختلف انیلسس دیکھے، سارے دیکھے، لیکن سب توں زبردست جیہڑا انیلسس آ، اوہ مینوں لگا اوریا مقبول جان صاحب دا، جیہدے چ اوہناں بڑا بھرپور دفاع کیتا اور بڑا زبردست اوہدے اتے بولے۔ تسی دیکھو بھئی، ایہہ جیہڑا واقعہ ہویا فرانس دا، ایہہ یعنی کہ بالکل اپنا، بالکل اک انوکھا تاریخی واقعہ وا، بڑا انفرادی نوعیت دا ہے۔ اس توں پہلاں اس طرح انفرادی لیول تے یعنی کہ ہوندی رہی ساری نا، جیہڑی نعوذ باللہ وسلم دی شان چ گستاخی ہوندی سی، اوہ انفرادی لیول تے ہوندی سی، اوہ اس طرح حکومتی سطح تے بالکل نہیں سی ہوندی کہ حکومت نے پیرس دے بازاراں چ نعوذ باللہ وسلم دے خاکے جیہڑے اوہ نصب کیتے۔ تے جدوں حکومتی سطح تے معاملہ چل جائے تے فیر اوہدا جواب وی حکومتی سطح تے ہی دینا چاہیدا۔ جدوں اوہناں خاکے لائے سیگے، نال ہی دنیا دے جیہڑے سارے مسلمان ملک سی، ایہناں نوں اٹھنا چاہیدا سی اور ساریاں نوں یعنی ایکا کر کے، چلو 57 مسلم ممالک نہیں، اس توں ادھے ہی اپنے ایکا کر جاندے جیہڑے اہم مسلم ملک ہے نیں، جیہڑا پاکستان، ٹرکی، ایران، سعودیہ، انڈونیشیا، ملائیشیا، UAE وغیرہ، جیہڑے سارے جیہڑے 10-15 ہے نیں اہم ملک، ایہناں نوں بھرپور جواب دینا چاہیدا سی، جبکہ کسے نے وی جیہڑا اوہ جواب نہیں دتا۔ اس توں علاوہ چلو ایکا منیا نہیں ہے، مسلماناں دا ایکا نہیں ہے تے اوہ کچھ وی نہیں ہے، لیکن اگر ایکا نہیں ہے تے پاکستان نوں فوری طور تے جیہڑا کہ مہذب ترین جیہڑا طریقہ وا، جیہڑا کہ یعنی کہ سب توں جیہڑا بہترین طریقہ ہے، اوہ ایہہ ہے کہ ایہنوں فرانس دے سفیر نوں کہنا چاہیدا سیگا کہ تسی جا کے اوتھے اپنے ملک وچ، اوہنوں فرانس دے سفیر نوں بریف کردے، پورا اپنے ملک جا کے دسدا کہ فرانس جیہڑا معافی منگے۔ لیکن اگر فرانس جیہڑا ایہدے اتے امت مسلمہ کول معافی نہیں منگدا، فیر اگلا قدم ایہہ کرنا چاہیدا کہ اپنے سفیر نوں واپس بلا لیندے اور اوہناں دے سفیر نوں بھیج دیندے ایتھوں۔ تے ایہدے نال کوئی سامان نہیں ڈگن لگا، سامان ایہدے نال کوئی نہیں ڈگدا کہ تسی اپنے سفیر نوں اک نوں بھیج دیو، دوسرے نوں واپس بلا لو، کیونکہ روزانہ اسی دیکھو انڈیا چ کردے رہندے آں اس طرح۔ ہن ایہہ حالیہ کوئی ایڈی وڈی گل وی نہیں سی ہے، ناموس رسالت بہت وڈا معاملہ کہ اوہناں دے کول، جس طرح عیسائیاں دے کول کوئی جرأت کر کے دیکھے، کوئی جرأت ہی نہیں کر سکدا کہ نعوذ باللہ حضرت عیسیٰ علیہ السلام دی شان چ کوئی گستاخی کرے۔ ایہہ تے بہت وڈی گل آ۔ کوئی امریکہ نے ہور اپنی گل بات دے وچ کہ سانوں ایہہ نقصان پہنچاوندا، ساڈے اندرونی معاملات چ مداخلت کردا، کہ امریکہ نے رشیا دے سفیر نوں واپس بھیجیا ہے۔ ہور وی نال ٹوٹل اوہنے 10 بندے جیہڑے سفارتکار چھوٹے وڈے کڈھ تے۔ تے اگر سفیر نوں واپس بھیجو، اوہدے نال تعلقات جیہڑے اوہ ختم نہیں ہو جاندے، اوہدے نال یعنی کہ نچلی سطح تے آ جاندے آ، ہائی کمیشن لیول تے، ہائی کمیشن توں فیر تھلے نمائندے دے لیول تے ہور ہوندے۔ لیکن اگر سفیر نوں تسی واپس بھیج دیو تے اوہ ہائی کمیشن لیول تے آ جانے سی، ہائی کمشنر دوواں دے اک دوسرے ملکاں چ کم کردے رہندے، لیکن احتجاج ریکارڈ ہو جاندا۔ تے فیر اوہدے نال ایہہ کہیا جاندا کہ اگر ایہدے نال کی ہونا سی، ایہدے نال اک بڑا احتجاج ہوندا، ہونا کچھ نہیں سی، لیکن تسی سفیر انڈیا دا واپس کیوں بھیجدے جو؟ اک ریکارڈ، اک جیہڑا تہاڈا اک احتجاج جیہڑا ریکارڈ ہو جاندا کہ سفیر نوں ہوندا کچھ نہیں، لیکن اک احتجاج ہو جاندا پورا کہ کئی ملک سفیر جیہڑے واپس آؤندے رہندے، جاندے رہندے آ، اوہ فیر دوبارہ لگدے رہندے آ۔ اوہدے چ وڈی نہیں کوئی گل نہیں ہے۔ تے TLP نال فیر معاہدہ ہویا سی، جان بجھ کے ایہناں تاخیر کیتی، تاخیر کردیاں کردیاں فیر ایتھے تک آیا کہ دوبارہ فیر اوہدے اتے اجلاس بلاؤنا پیا سانوں۔ اجلاس بلا کے فیر اوہ ہن اجلاس وی، ہن جیہڑی اج دی صورتحال آ، اوہ ایہہ آ کہ اجلاس جیہڑا اوہ اپوزیشن نے بہت رولا پایا، جس طرح کہ ساڈے ایتھے بہت رولا پایا جاندا، تے اوہ اجلاس جیہڑا غیر معینہ مدت واسطے بے دخل کرتا۔ اچھا، اس توں علاوہ ایہہ ہے کہ ایہدے نال کوئی، اگر تسیں سفیر نوں واپس بھیج دیو تے یورپین جیہڑی یونین آ، اوہدے 27 ملک نیں، تے 27 ملکاں، جیہڑے 27 ملک ہے نیں، اوہ اپنی خارجہ پالیسی دے وچ آزاد نیں۔ یعنی کہ کوئی وی، اوہ اپنی خارجہ پالیسی جس طرح مرضی کر سکدے آ، اوہ خارجہ پالیسی چ بالکل آزاد نیں۔ تے اس توں علاوہ ایہناں فیر ہور کم کیتا کہ اوہنوں بالکل غیر سیاسی کم ایہہ کیتا کہ ایہناں نا اوہنوں کالعدم قرار دے دتا، حالانکہ کوئی دہشت گردی چ ملوث نہیں ہے، ہور کوئی کسے کم چ ملوث نہیں بالکل ہے۔ تے اوہنوں کالعدم قرار دینا بالکل ہی اک غیر سیاسی اور بالکل ہی گری ہوئی حرکت ہے حکومت دی کہ اوہنوں نا اوہ اسیں کالعدم قرار دے دئیے، جیہڑی کہ پاکستان دے وچ دیکھو کہ تیسری بڑی سیاسی قوت آ۔ پی ٹی I اور پی پی توں بعد، پہلے نون لیگ سی ہوندی، لیکن ہن نون لیگ جیہڑی اوہ چوتھے نمبر تے آ، جبکہ تحریک لبیک پاکستان جیہڑی اوہ تیسرے نمبر تے، تیسری سیاسی قوت ہے ایس ٹائم پاکستان دی، جنہے کہ 23 لکھ دے کول ووٹ لئے۔ اس توں علاوہ فیر گراؤ جے کالعدم قرار دیندے آ کہ تسیں بہت کم خراب کیتا ہوئے۔ اوہنے تے اک مدعا سیگا، اوہدے اتے جدوں تسیں نہیں گل من رہے اوہدی، یعنی کہ وعدہ خلافی کر رہے ہو، تے فیر اوہدے نا، وعدہ خلافی جدوں تسیں کر رہے ہو، فیر اوہنے کیتا، یعنی کہ سارے لوک اکٹھے ہوئے، احتجاج شروع کیتا۔ جبکہ اس توں پہلاں جیہڑی قتل و غارت وچ بڑی، یعنی کہ شامل رہی ہے، سب توں وڈی ایم کیو ایم پاکستان دی رہی ہے، اوہنوں نہیں تسیں کالعدم قرار دتا۔ فیر پی پی نے بڑے ہنگامے کیتے، نون لیگ نے مختلف موقعیاں تے بہت ہنگامے اپنے کیتے، اوہنوں نہیں کالعدم قرار دتا، جبکہ تسیں ٹی ایل پی نوں جلدی جلدی قرار دے دتا کہ اوہناں سمجھیا سی صرف نا تھوڑے نیں مولویاں دی ہیگی جماعت، جبکہ خادم رضوی صاحب دی جیہڑی جماعت آ، ایہدے پچھے یعنی کہ صرف مولوی، چند مولوی نہیں ہے، بلکہ ایہدے پچھے پبلک آ۔ اور اوہ عوام آ جیہڑی کہندی ہے کہ یعنی کہ ساڈے کول کوئی عمل نہیں ہے، لیکن ساڈے کول ایہو جیہا ایمان دا حصہ کہ وسلم نال بہت زیادہ پیار کردے آں، اسیں عشق کردے آں۔ تے باقی ایہہ وی تسیں اوہنوں واپس کر دیو سفیر نوں، تے اوہدے چ ہور ملکاں بالکل سفیر تہاڈے واپس نہیں سی کرنے۔ اگر پابندی لگ وی جائے تے اوہدے نال کوئی نہیں ہے، ایڈی وڈی گل نہیں ہے تہاڈے اتے پابندی لگ جائے، پابندی لگن نال کچھ وی نہیں ہوندا۔ تے قرآن جی چ بالکل ایہہ وی ہے کہ شیطان جیہڑا تہانوں اوہ غربت توں ڈراؤندا سب توں وڈا۔ تے غربت توں کی ڈرنا؟ یعنی کہ پاکستان تے پہلاں وی پابندیاں لگیاں سی، اس طرح دنیا دے دوسرے ملکاں چ وی پابندیاں لگدیاں رہیاں، جس طرح کہ ایران ہے، شمالی کوریا، ویتنام اور خود چین ہے۔ یعنی اک دوسرے تے ملک تے جیہڑا سب توں وڈا ملک ہووے اس ٹائم جیہڑا امریکہ وا، اوہ پابندیاں لاؤندا وا، جبکہ چین وی آہستہ آہستہ دنیا دی سپر پاور چند سالاں تک بن جائے گا۔ اوہ مختلف ملکاں تے پابندیاں لاؤندا رہیا، وڈے جیہڑے طاقتور ملک آ دوسریاں تے پابندیاں لاؤندے رہے۔ ایہدے نال پابندیاں لگدیاں رہندیاں، لیکن اس توں وڈی نعوذ باللہ ایہہ گل نہیں ہے کہ جدوں ایٹم بم پاکستان نے 1999 چ، جدوں کہ پاکستان نے ایٹمی دھماکے کیتے سی تے اوہ تے پابندیاں لگ گئیاں سی تے نعوذ باللہ اس توں وی یعنی کہ نچلا درجہ ہو گیا ناموس رسالت دا، جبکہ ہر مسلمان واسطے، ہر مسلمان کٹن مرن نوں تیار آ اس وسلم دی شان چ گستاخی واسطے کہ کوئی وی ناموس رسالت دا معاملہ، اوہدے چ ہر مسلمان جیہڑا اوہ پچھے نہیں ہٹ سکدا، کیونکہ جذباتی معاملہ، اور جذباتی معاملہ جتھے وی آؤگا اوہ ہر کوئی، یعنی کہ نہ صرف مسلمان، اگر تسیں کرسچین تے یا تسیں یہودی دیکھ لو، اوہ وی اوہناں دے حضرت موسیٰ علیہ السلام یا حضرت عیسیٰ علیہ السلام دی شان چ کوئی وی مسئلہ ہووے تے فوری طور تے ری ایکٹ ہوندا۔ مسلمان تے کدی وی نہیں کردے، کیونکہ اسیں پیغمبر مندے آں حضرت موسیٰ علیہ السلام نوں، حضرت عیسیٰ علیہ السلام نوں۔ تے جبکہ کوئی وی مسئلہ ہووے تے فوری طور تے ری ایکشن ہوندا اوہناں دا۔ اور چھوٹا نا جیہڑا کہ ملک جس طرح اسرائیل آ، اوہنے بڑا ری ایکشن دتا سی، کسے نے تنظیم نے گستاخی کیتی سی حضرت موسیٰ علیہ السلام دے شان وچ، تے اوہناں بہت بڑا ری ایکشن دتا سی، اوہناں فوری پابندی لا دتی سی۔ تے سب توں وڈی گل تے ایہہ ہے، مسلمان ملکاں دا ایکا ہونا چاہیدا، تے ایکا نہیں ہے تے کچھ وی نہیں ہے۔ ایکا کر کے جواب دیندے، اگلے نوں پتہ لگدا کہ ایہہ یعنی کہ نا ناموس رسالت مسلماناں واسطے اک عام معاملہ نہیں، بہت ہی بڑا اک خاص معاملہ۔ تے اگے کی حالات ہوندے آ، اوہ اسیں امید ایہو ہی کردے آں کہ پاکستان جیہڑی گورنمنٹ آ، اوہ یعنی کہ صحیح حل سوچوگی اور اوہنوں یعنی کہ بے دخل کر کے نچلی سطح تے لے آئے گی۔ لیکن ہن ایہناں لیٹ کرتا، ہن دیکھو کی کردے آ۔ فوری طور تے اودوں ہی چند دناں دے اندر ہی چاہیدا اے پاکستان نوں اور دنیا دے دوسرے ملکاں نوں۔ تے باقی ہور جیہڑی اپڈیٹ ایہہ آ کہ اج انڈیا دے وچ 2500 دے کول ڈیتھ ہوئی کرونا توں۔ انڈیا یعنی کہ ایس ٹائم کرونا دا گڑھ بن گیا۔ تے نویں اپڈیٹ نال فیر دوبارہ ملدے آں۔ اوکے جی، رب راکھا۔